نی مکھو۔ ہاں؟ میری گل سن۔ ہاں۔ آ ویکھ نا، لہسن وی لگا ہویا تے دھنیا وی لگا ہویا۔ تے آپاں پکاونا ساگ، تے ایتھوں توڑ نہ لویے۔ ہاں، ہائے نی بینو، ایہہ نہ ہووے آپاں تھوم تے دھنیا پٹیا تے اتوں کوئی آ جاوے تے اپنی بے عزتی پیا کرے۔ ہے نی مکھو، میرے ہوندے بھلا اپنی کوئی بے عزتی کر سکدا اے؟ ہاں نی، ایہہ توں کسے کول پچھ لویے، ایہہ نہ ہووے کہ اپنی بے عزتی پئی ہووے۔ ہاں، ایہہ وی تیری گل صحیح اے۔ اے ہے نی، آ اک مجلی والا لگا تاں ہوندا، اوہدے کول پچھ لویے، شاید اوندا نہ ہووے لہسن۔ ڈبل شفٹ کر دے۔ ذرا مکھڑے دی چابی ہوراں کرنی، ہوراں کرنی، میں دل والا بوہا کھولنا۔ اے مکھڑے دی چابی، وے بھائیا، اورے میری گل تاں سن۔ او جی، میری چابی تے میں تیرا جندرا، میں تیرے کول آیا تے ہک وچوں لفظ کڈھ دے۔ آ بھائی والا لفظ کٹ۔ ہائے، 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 حسن دیاں پریاں، ہک تاں کالی بلا تے ہک چٹی سفید ہے۔ جیہڑی چٹی سفید ہے نا، اوہنوں آہنا بھئی آپ کی شے چاہیدی ہے۔ اڑی بینو، ویکھ نا، انج آمدا پیا جیویں کتی پکھے تے آمدی پئی۔ السلام علیکم جی۔ جی، وعلیکم السلام۔ جی، سانوں تھوڑے لہسن تے دھنیا چاہیدے ہن جی۔ ہائے، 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 توں ہزاراں من وصل پٹو۔ جے بھلا تسی پٹنی ہے، پٹ لو، کیونکہ میں اتھوں دا زمیندار ہاں۔ آ ساری زمین میری اپنی ہے۔ آ پروے دی پئی، دھاڑ وی میری آپ دی ہے، ایہہ لہسن وی میرا ہے، آ دھنیا وی میری ہے۔ ماشاءاللہ، تسی نا شکلوں ہی زمیندار لگدے ہو۔ بڑی مہربانی۔ پٹنی، کالی چقندر پٹو۔ میں پٹنی آ۔ لکھ لعنت ای گا۔ آ ویکھ لے، اینوں تمیز کائی نہیں، تاں ہی تے رنگ سڑ گیا۔ بابر۔ ہاں جی۔ کنک نوں کدوں پانی لایا ای؟ مہر جی، پانی تے لایا ہے۔ ہاں۔ کھاد وی سٹی آئی پچھلے ہفتے۔ اچھا۔ لیکن میں ہک ہور گل کرینا، میں نا ہک اینوں پانی وی لا لویے۔ ہاں۔ تے ہک کھاد ہور پا لویے، مڑ جیہڑا نا کنک چنگی اپنی بن ویسی۔ او کھاد تاں لبھدی نہیں پئی۔ ہاں۔ تے توں انج کر اینوں، ہاں۔ ایہدے حالات ویکھ، ایہدے کی مسئلہ؟ چلو، اینوں آپاں پینے آں کھاد، تے ہک پانی ہور لینے آں۔ تے مہر جی، آ اپنے تھوم تے دھانی اچ کون ودا بھلا؟ ایہہ کون ہن؟ انہاں دا پتہ تاں کرو نا مہر صاحب۔ آؤ نال آ۔ انہاں دا پتہ کرو نا، ہن کون؟ وے کھسریاں دا مراسیا، آ جیہڑا نا ایڈے پکے لائے نے، پٹیندے ہی نہیں پئے۔ نہیں، میں پٹنی آ نی۔ نہیں، نہیں، تسی نہ پٹو، اوہنوں پٹن دیو۔ آپاں 2 منٹ پیار دیاں گلاں کرنیاں۔ آ، ایتھوں ہتھ میرا چھڈ کے ذرا گلاں کرو نا۔ نہیں جی، میں آکھیا چلو چٹے ہتھ ہن، ساڈے تاں کالے ہتھ تے ایتھے، چلو ایہہ ہتھ رکھ لو ساڈے دل دے اُتے، او پٹ لیندی ہے تھوم تے دھانے۔ ایتھے تے چھڈو نا۔ نہیں میری جان، جیہڑا ہتھ میرے ہتھ چ آ جاوے، پر میں کدی چھوڑیا نہیں۔ لاکھ۔ کون ہو تسی؟ اے چھڈ دو۔ کون ہو تسی؟ ہاں؟ او چلو۔ اے بھائیا، توں کیا ہی بلا ہے؟ میں زمین دا مالک ہاں، سردار ہاں۔ زمین دا مالک آ گیا۔ توں مالک تے کون ہے؟ او گل تاں سنو جناب میری، 1 منٹ۔ تاں ہی میں تینوں آہندی سی نا، ایہہ مالک نہیں ہے چوسی امبی والا۔ لعنتیا، تینوں پتہ میں چھوری پھسائی کھلا۔ اللہ دا ناں ای، میری ڈال گھلن دے۔ میرے دے کی فائدہ؟ تے تینوں پہلی دیساں کالے رنگ دی۔ اچھا۔ ہاں، او تیری تے چٹی میری۔ اس گل۔ ہاں، چل ٹھیک، پکا ہو گیا۔ چلو، انہاں نوں آکھ بھئی مہر ہے، میں مہر ہاں۔ آ جاؤ۔ ہاں، ایہہ کی کسڑ پسڑ پائی جان کیتی جے؟ نہیں جی، میں مالک ہاں، ایہہ میرا بھرا ہے۔ بھرا ہے؟ ہاں جی۔ جی، جی، جیہڑا رقبہ ویندے پئے ہو نا، ایہہ نگاہ مارو۔ آدم نگاہ مارو۔ ایہہ تے جاندا پیا سعودیہ نوں رقبہ۔ ایہہ سارا جیہڑا رقبہ ہے نا، ہاں، ہاں۔ سارا رقبہ، ایہہ سارا رقبہ میرا۔ او بھلا میرا تے تیرا اکٹھا ہے۔ کی؟ قوم دا مصلی تے چھتیریاں نال جپھے۔ جپھے۔ ہاں۔ مالک میں آں۔ ہاں وے بھائی، سچی دس، ایہہ رقبہ واقعی تیرا ہے؟ او دس اوئے، کیندا رقبہ؟ ہاں جی، ایہہ سارا رقبہ ایہہ مہر صاحب ہوراں دا ہے۔ چوہدری صاحب، سانوں ایہہ مدری کتی آکھیا، ایہہ سارا رقبہ میرا ہے تے تسی پٹ لو تھوم۔ سانوں کیا پتہ ہا تہاڈا ہے کہ ایندا ہے؟ ایہہ میں کی پیا سننا؟ مہر صاحب، میں تاں جھاٹا ہور بنایا کھڑا، مینوں معافی دے۔ لاہ لو لتر۔ بھجو اینوں۔ بھج گیا۔ تسی وی نکلو۔ تڑکو اتھوں۔ نہیں، نہیں، دو کو تھوم پٹ لین دیو نا۔ میں آہندا پیا اتھوں نکلو۔ چوہدری صاحب، تھوڑا سانوں تھوم پٹن دیو چا۔ اچھا، تھوم پٹنا ہے؟ ہاں جی، جی، تھوم پٹنا ہے۔ چوہدری ایڈا وی کچا کوئی نہیں، تہاڈیاں جبھیاں تے مسکراہٹاں تے مر جاوے۔ ساڈے گھر وی دھیاں بھیناں۔ نکلو اتھوں، نکلو۔ پتہ نہیں کدوں دیاں مرچاں آ گئیاں۔ او کڈو عزت لٹ گیا ساڈی، چوہدری عزت لٹ گیا۔ چپ کر جا۔ پٹ لو، پٹ لو، پٹ لو۔ ہن آیا نا سدھی لین تے۔ پٹو، پٹو۔ چل نی، پٹ تھوم۔ کہندے نے جٹ پنج نہیں سہندا، 50 سہندا۔